تے شام نو یہ حلوے جڑے پکائے ویندن اس دا ہے کوئی وجود شریعت قرآن حدیث تو سارے جڑے تساں دلائل سن گندھن کہ جداں اس رات دی کوئی ایسی فضیلت بھی نہیں قرآن و حدیث دے اندر، تو پھر اس رات نو کوئی حلوہ، کوئی دیگ، کوئی چاول، کوئی ایسی چیز پکا کے ثواب دی نیت نال بھئی اس دے اندر وکھرت زیادہ ثواب ہے، او کرنا جڑا ہے او جائز ہے، اے بھی حرام، اے بھی ناجائز، بالکل اس کا کوئی تعلق نہیں دین اسلام نال تے شریعت نال، سب شریعت نال مذاق بنایا ہوا ہے مولویاں تے پیراں نے، یہ ٹھونگ رچایا مولویاں تے پیراں نے اپنے کھاون دا سارا کچھ، مگر اس دا شریعت نال کیوں؟ اگر اے بھی ثواب دا کم ہوئے ہاں تو اللہ دے رسول پاک نہ کرے نا، بولو شاباش، صحابہ کرام نہ کرے نا، کوئی ثواب دا کم ایسا ہے جیڑا او ہوئے تے نبی علیہ السلام نے او نہ کیتا ہوئے، بولو شاباش، کوئی کار خیر، کوئی ثواب دا کم، نیکی والا کم عمل ایسا ہوئے جیڑا اللہ دے پاک پیغمبر نے چھوڑ دیتا ہوئے یا صحابہ نے چھوڑ دیتا ہوئے، تو آدھا کیا خیال ہے؟ اوے جیڑا ایہو جیاں محسن کائنات، ایہو جیاں امام الانبیاء، ایہو جیاں فخر الانبیاء